اگے ودھیے تے تہانوں دسیے، 11ویں این ایف سی ایوارڈ لئی اٹھ اہم گروپس دی تشکیل ہو گئی اے۔ این ای سی توں متعلق مختلف امور لئی ورکنگ گروپس تشکیل دتے گئے نیں۔ ذرائع دے مطابق صوبائی دائرہ اختیار دے اخراجات اتے سفارشات لئی ورکنگ گروپ دی سربراہی وزیر خزانہ پنجاب کرن گے۔ وسائل دی تقسیم تے تناسب لئی ورکنگ گروپ دی سربراہی وزیر خزانہ بلوچستان کرن گے۔ قومی قرض دی ساخت تے استعمال اتے وی ورکنگ گروپ تشکیل دتا گیا۔ ٹیکس توں جی ڈی پی تناسب نوں بہتر بنان لئی ورکنگ گروپ وزیر خزانہ کے پی دے سربراہی وچ فعال ہووے گی۔ وزیر خزانہ سندھ صوبیاں نوں وسائل دی براہ راست منتقلی اتے ورکنگ گروپ دے سربراہان ہون گے۔ سابق فاٹا دے انضمام تے این ایف سی شیئرز اتے ستواں ورکنگ گروپ تشکیل دتا گیا۔ قابل تقسیم پول دی ساخت لئی ورکنگ گروپ دی سربراہی وزیر خزانہ محمد اورنگزیب کرن گے۔ این ایف سی ایوارڈ نال متعلق دوسرا اجلاس اگلے ماہ دے وسط تک متوقع اے۔